جناب بشیر ندیم صاحب بولو. عقیدت دی لجنوں سچیندے رہوسے، عقیدت دی لجنوں سچیندے رہوسے، سجا ہے کفر نت کرندے رہوسے. کیڈے کملے ہاسے اسی زندگی ساری جے پتھر دے بوتلوں پجیندے رہوسے. بھائی ہر رات نو وصل دی رات سمجھ کے وڈا صدرہ نال جگیندا ہے تے بوا لت ہویا ویکھ کے لازمی اوسن ساری رات نظیم سچیندا ہے تے چن لاندا ویکھ کے فجر دی گود وچ ٹھڈے ساں دے نال پوچھیندا ہے جے کدوں اوسن بوجھ گیا ڈیویاں تو ہنجو بوجھ کے نکھڑ ونجیندا ہے. ساون دی رم جم دا نا بنیا وستا ہے، ساون دی رم جم دا نا بنیا وستا ہے، میری اکھ دا ویڑا چنا بنیا وستا ہے. سانو اتنا حکم پچھاویں تے بہو نہیں انہاں دے سجن سر دے چھاں بنیا وستا ہے. بھائی جتھے تو اے مین اوتھے اور کوئی نہیں، جتھے تو اے مین اوتھے اور کوئی نہیں. توبہ کرنا ہو گمراہ تے او درد تھکی ہوئی زندگی دا تیری مٹھ ایک حصہ ہے. با تیرا حکم حدیث ندیم دے کانے جویں دل ہی لئی ازمائے. تو تا مٹی دا بوتے بھاویں پتھر دا ہوویں ساڈے کان عبادت گاہ. با تیری ذات دے بارے اج تائیں دس چا کسے امر دی سوچی ہے ماڑی تے وقت کیوں متضاد طوی وٹ متھے تے رہیں جاڑی. تے تیری نیت ندیم دی سی گئی ہے تساں دل جے مسجد ساڑی تے جیڑے چیت وچ ملن گناہ سمجھیندے انہاں سکھ کیڑے دینے ناڑی. بھائی سہ منک انسان کدی ملے تا دساں، سہ منک انسان کدی ملے تا دساں. کئی سالاں دے نکھڑ گیا تے یہ پہلی تے آخری گل پوچھساں کئی دی اج کل سوندے ہو گاں تے. تیرے کملے کامن بلا موڑ آ مل سن اسے سگوے پتن چناتے بھلا کون ندیم دوپاری باندھا ہے کسے سکی ہوئے روک دے چھانتے.